پنجابی دی اک مثال اے، دُدھاں تے بُدھ تے تخماں تے تاثیر ہوندے نیں۔ جیہڑی ماں دا تساں دُدھ پیتا، دُدھ زہر ہوندا اے۔ دُدھ دسدا اے کہ ماں کیویں دی سی، ایہدا پیو کیویں دا سی۔ تخماں تے تاثیر ہوندے نیں۔ جیہدا تسی تخم ہو، تسی زہر ہووو گے کہ کی شے ہو؟ میاں محمد بخش عارف کھڑی رحمت اللہ علیہ نے بڑی سوہنی ونڈ کیتی، آکھیا، ول تمے دی کوڑی ہوندی تے اثر ہوندا وچ بیاں۔ جیہڑے کم ماواں کردیاں، اوہو ای کردیاں دھیاں۔ اج اپنی دھی دی چنگی تربیت کرو گے نا، کل جدوں اوہ ماں بنے گی، اوہ اگلی نسل دی چنگی تربیت کرے گی۔ جدوں پتہ جے تسی ایہہ دھی دی، بیٹی دی اچھی تربیت نہ کرو، اگلے گھر جاندی تے پتہ کی کھواندی اے فیر؟ اوہ کسے گندے خاندان دی اے۔ بھاویں خاندان جڈا مرضی چنگا ہووے، اوہدی تربیت نہیں نا چنگی کیتی تساں، تے اگوں فیر ایہہ اوہنوں سنن نوں ملدا۔ کم کوئی بندہ بھیڑا کر جاوے، کوئی منڈا کم اوہو جیہا کر جے، ہووے چنگے خاندان دا، کم بھیڑا کر جے، آہندے نیں اوہ حرام دیا۔ گل دی گہرائی تے جاؤ، گل کتھے جاندی اے پئی۔ حرام دا نہیں، لیکن اکھوا گیا حرام دا۔ اس واسطے اپنے بچیاں دی تربیت انج دی کرو کہ اوہ تہانوں حرام دا نہ کوئی آکھے اوہنوں، تہاڈی اوہ نسل نہ پُنی جاوے۔ اچھا، میں اپنے ٹاپک دی طرف آواں۔ اکثر اس طرح ہوندا، ساڈے نا ماحول اس طرح ہوندا نا کہ جدوں بندہ کم توں آؤندا نا تھکیا ٹٹیا، تے آؤندیاں نوں بی بی سر بنھیا ہوندا، ہائے، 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 اے میں مر گئی، آ بل آ گیا، آ دُدھ مک گیا، منے دے پیمپر مک گئے نیں، فلانی شے مک گئی، فلانی شے۔ اوہنوں آؤن دیو، جھٹ بہہ کے ساہ لین دیو۔ باہر دیہاڑی پتہ نہیں اوہ کیویں گزار کے آیا، مستریاں نال کر کے آیا ہووے، فیکٹری کر کے آیا ہووے، اگے تھکیا ٹٹیا آیا، ستیا آیا، اوہنوں جھٹ ساہ لین دیو۔ فیر اوہنوں دسو بئی آہ بل آ گیا، بئی آہ شے مک گئی، آہ شے لیاؤن والی اے۔ ساڈا کلچر اے نا اس طرح دا۔ اوہ اک بندہ آیا نا کم توں، تے بی بی اوہنوں آہندی اے بئی میں اج نا کوئی بڑی حیرانگی والی شے ویکھی، بڑا اک نا چمتکار جیہا ویکھیا۔ بندہ آہندا، کی ہویا؟ آہندی، میں ویکھیا اج اسمان دے اُتے نا اک بندہ پیا اُڈدا سی۔ اوہنے بڑی محنت کیتی ہونی، بڑی اوہنے، مطلب کہ چلے کٹے ہونے نیں، اوہنے بڑی مطلب محنت کیتی، اوہ تے اسمان تے پیا اُڈدا سی۔ بندہ آکھن لگا، ہیں؟ آہندی، آہو، میں تے بڑا حیران ہوئی آں، میں تے بڑی اوہدے تے متاثر ہوئی آں۔ بندہ آکھن لگا، کرماں والی، اوہ میں ساں۔ آہندی، اللہ، اوہ تسی سو، تاں ای ڈنگے ڈنگے ہو کے پئے اُڈدے سو۔ اپنے بندے دے وچ کوئی نہ کوئی خامی تلاش کر لینی۔ اپنے بندے چوں، اپنے جی دے وچوں کوئی نہ کوئی نقص تلاش کر لینا۔ مطلب اوہدے چوں نقص کڈھ لینا کہ مطلب ایہہ نہیں ٹھیک اے۔ اپنے دی اگر کوئی مسٹیک ہووے، غلطی وی ہووے تے اوہنوں مطلب کہ درگزر کرو۔ ساڈے اکثر اس طرح ہوندا کہ دو بول کوئی چنگے بول جے نا بگانہ بندہ، اوہنوں ترجیح بہتی دے دتی جاندی، آکھیا، آہو میرا بندہ تے ظلم کردا میرے نال۔ میرے گھر دے، مینوں تے سکھ ای نہیں لبھا، جدن دی تیرے گھر آئی آں اوتریا، مینوں تے اج تک سکھ لبھا ای نہیں۔ انج نہیں کرنا چاہیدا۔ چنگے ماڑے وقت زندگی دے وچ آؤندے رہندے نیں۔ چنگی بی بی اوہ ہووے جیہڑی اپنے گھر دے راز گھر دے وچ رکھے، گوانڈن نوں وی نہ دسے، کسے ہور دے نال شیئر نہ کرے، گھر دیاں گلاں گھر دے وچ ای رہن۔